میں کچھ الہ دے بارے جناب جانتا ہر کوئی ہے جو ساری زندگی جو جتنی زندگی گزاری بیٹھے ہو خطابات سنتے ہوتے ہو علماء دے تو اج میں بھی تھوڑا جہاں الہ دے بارے جناب انہوں کو کچھ سمجھاؤں کی کوشش کرے سو اللہ پاک مجھے توفیق دے میں کو آپ کو سمجھ دے سمجھاؤں دی تو کو سمجھا توفیق پاک پیارا اللہ فرماتے اپنے قرآن میں قل ایو شیء اکبر شہادتا قل اللہ اے پیارا نبی انہاں کو آکھ دیو قریش مکہ کو آکھ دیو تے قیامت اب قیامت تک آون والی مخلوقات ساری کو پیغام دے دیو انہاں کو دس دیو کہ سب تو بڑی شہادت سب تو بڑی گواہی کہہ دیئے تو انہاں کو دس دیو قل اللہ سب تو بڑی شہادت سب تو بڑا گواہ اللہ تعالیٰ ہے اللہ دے علاوہ بیا کوئی نہیں وڈا گواہ شہید بینی و بینکم اور قریش مکہ و توالے تے میرے درمیان اللہ گواہ ہے وَأُوحِيَ إِلَيَّ هَذَا الْقُرْآنَ تے میں کو پیارے اللہ نے وہی بھیجیے کہ قرآن دے ذریعے لوگاں کو لِأُنذِرَكُمْ بِهِ وَمَن بَلَغَ قرآن دے ذریعے جتھا جتھا تک پیغام میرا پہنچا سکتے ہو لوگاں کو ڈرا دیو یہ قرآن دے ذریعے میری مخلوقات کو ڈرا دیو اَإِنَّكُمْ لَتَشْهَدُونَ تے اے نبی نا کو دس دیو ایک گواہی تساں دے دیو اَنَّا مَا اللَّهِ آلِهَةً اللہ دے نال اے جڑے بے الہ بڑائی کھڑے وے احمد خبر علی محمد کولے اے الہ دا معنی خدا کرے دا ہے الہ دا معنی خدا یعنی اللہ دے نال کوئی بے بھی اللہ ہن بے خدا ہن بے کوئی معبود ہن الہ دا معنی معبود بندگی دے لائے پوجا پاٹ ہندی پوجا پاٹ آتے ہیں اردو بندگی آتے ہیں فارسی پرستش آتے ہیں انگلش پرے آتے ہیں اللہ سے ادھر پہ انہاں کو دس دیو بھی میرے علاوہ بیا کوئی بندگی دے لائق پوجا پاٹ دے لائق مشکل کشا بڑے وسیع معنی الہ دے مشکل کشا حاجت روا میرے علاوہ کوئی بیا ہے کوئی ہے بیا بیٹیاں بیٹے دے والا ہے کوئی بیا زمین و آسمان پیدا کرنے والا کوئی نہیں تو پیارا اللہ فرماتا پہ قُلْ لَا أَشْهَدُ اے نبی تو انہاں کو اداک دیو کہ میں تا گواہی نہیں دینا کہ اللہ دے علاوہ کوئی بیا الہ ہے بندگی دے لائے کہ پوجا پاٹ دے لائے کہ قُلْ إِنَّمَا تے انہاں کو یہ بھی دس دیو ہوا الہ واحد الہ تا او اکیلا ہے اللہ اکیلا الہ ہے معبود بندگی دے لائے کہ وَإِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ تے جڑے تساں بے اللہ دے شریک بنائی کھڑے وے میں انہاں دے شرک تو پاک ہاں میں انہاں دے شرک تو بری ہوں اللہ سے یہ پہ جڑے بے میرے تساں شریک بنائی کھڑے وے میں انہاں دے شرک تو بری ہوں میرا کوئی شریک نہیں اللہ سے بھئی جاتے فرمائے دے قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا الَّذِي لَهُ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اے پیارا نبی انہاں کو دس دیو ان لوگاں کو پیغام دے دیو تمام لوگاں کو الیکم جميعا تمام لوگاں کو پوری دنیا دے لوگاں کو سارے کو ایک گال دس دیو کیڑی کہ اللہ تعالیٰ تمام زمین آسمان دا مالک اکیلا ہے وہ لا الہ الا ہوا تے ان دے علاوہ بیا کوئی مالک نہیں اکیلا مالک زمین اتھا الہ دا مانا تھی دینا پہ کہ بیا اللہ دے علاوہ کوئی مالک نہیں یہ تو خدا مانا کرنے دا پہ
مانا تھی دا مفہوم یہ ہے کہ اتھا اللہ دے علاوہ بیا کوئی زمین آسمان دا مالک نہیں، اکیلا اللہ مالک ہے۔ وہ وَيُحْيِي وَيُمِيتُ، تے زندگی اور موت بھی وہ دے دے، الہ وہ اکیلے، تے زندگی اور موت بھی وہ دے دے۔ فَآمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ النَّبِيِّ الْأُمِّيِّ الَّذِي، تے وقت انہاں کو کوئی نہ ایمان کے نام میں دے اتے تے میرے ان پڑھ نبی دے اتے، نبی امی میرے ان پڑھ نبی دے اتے، یومنو باللہ و کلماتہ، جڑے اللہ سیدی طرفوں یہ پیغام لے دے کلمات آدھے، میرا ان پڑھ نبی جکو میں تعلیم دیتی ہے، وَاتَّبِعُوهُ ہو تے وقت ان پڑھ نبی امی نبی دی پیروی کرو، لَعَلَّكُمْ تَهْتَدُونَ، تاکہ تساں ہدایت پا گلو۔ اور پیارا اللہ تمام نبیوں کو ان پڑھ پیدا کرے دے، تو انہوں کا استاد آپ بنا دے، استاد آپ پیارا اللہ تعلیم و تربیت کری دے، خود ڈائریکٹ بھی تے جبرائیل کے ذریعے بھی، جبرائیل بھی نبیوں کا استاد ہے، قرآن وچ کھڑا ہے، جلے اللہ سے ان پڑھ نبیوں کی تعلیم و تربیت کرے دے تو باتو کائنات جو سب تو زیادہ علم والے ہوں دے، انہاں دے مقابلے دا کوئی نہ کوئی استاد ہوں دے تے نہ کوئی علم والا ہوں دے نبیوں دے مقابلے چ، کیوں؟ اللہ تعلیم کی ہے، اللہ استاد ہے، جبرائیل استاد ہے، بعد انہاں تو بڑا نہ کوئی دنیا دے اتے عالم ہوں دے تے نہ کوئی علم والا ہوں دے تے نہ کوئی حکمت والا ہوں دے۔ حکمت آدھن سمجھ بوجھ کو گہرائی نال گان کو سمجھانا لکھو، حق سچ دے، حق اور باطل کے درمیان فرق کرنا لکھو، حکمت آدھن یعنی حکمت بھی نبی بادشاہ ہوتے، اتنا پیارا اللہ انہوں کو علم دیتے ہیں۔ اور پیارا اللہ فرمائے تسائیں نبی دی ان پڑھ نبی دی پیروی کرو، دیکھو میں علم سکھائے تے علم دا سمندر بڑھا دیتے، این دی پیروی کرو۔ اصل گالے الہ، گالے الہ یعنی الہ اللہ دے علاوہ کوئی نہیں۔ یہ آیت بئی آیت میں ان کی تفسیر بیان کرے ساں، اللہ سے فرمائے پہ اتخذوا احبارہم و رہبانہم، لوگاں نے مولویاں تے پیراں کو، رہبان پیر، احبار مولوی عالم، احبار عبرانی زبان دا لفظ ہے، قرآن مجید اس سریکی دے لفظ کھڑن، پنجابی دے کھڑن، ہر زبان دے لفظ میرا گمان ہے بید ہر زبان عربی چلی تھی۔ پہلی زبان آدم علیہ السلام تے اما وادی عربی ہے، ان دے بعد عربی زبان دے وچوں بیاں زباناں نکلیا، ان دے ہر زبان دے لفظ کھڑے۔ ہن احبار کھڑے، احبار ہبر دی جمع ہے، ہبر ایک عالم، احبار بہت سارے عالم۔ ہن اسے میں بھئی تھوڑی وضاحت کرنا چاہا، عیسائی تے یہودی زندہ بندے کو پیران پیر بنانا، زندہ بندے کو پیران پیر بنانا، انہوں نے کمیٹی ہوندی ہے، ہبر بہت سارے ہبر ہوندن عالم ہوندن، انہوں نے کمیٹی ہوندی پوری دنیا دے تو انہوں کو تعارف کرائے ہوندے، وہ کمیٹی باقاعدہ میڈیکل کرے دی ہوندی، انہوں نے چوبل جڑا ایک بندہ ہبر اعظم ہوتا ہے، یہودی ہبر اعظم آتا ہے، وہ جڑا ہبر اعظم یعنی پیران پیر ہوندے، وہ جلے فوت تھی دے وہ تو کمیٹی بیا جڑا سینئر تے دے دینے متقی پرہیزگار ہے، او کو بلا چڑھ دے ہبر اعظم یعنی پیران پیر چڑھ دے۔ ایمیں عیسائی جڑے ہیں، عیسائی وہ راہب جڑے ہیں، انہاں بہت سارے راہباں دی کمیٹی بنے ہیں تے او پوپ آدھے لوگوں جڑا انہاں دا انچارج ہوندے، او کو پوپ یعنی پیران پیر کو پوپ آدھے عیسائی۔ ہن عیسائی ایک پوپ جلے فوت تھی دے وقت جڑی انہوں دی کمیٹی ہوندی ہے، بقاعدہ اخبار ایسی آنے نہیں چیزاں، انہوں دی کمیٹی پوپ فوت تھی گئے تو ہن کمیٹی فیصلہ کرے بھی کیڑا بندہ انہاں جو بلا پیران پیر بناؤ، تو بعد وہ پوپ دے بارے فیصلہ تھی تے جڑا سینئر ہوندے تے انہاں دے نزدیک سارے دے نزدیک زیادہ متقی پرہیزگار، زیادہ علم والا، زیادہ یعنی سمجھ بوجھ والا ہوندے، او کو باتو بنے دے پوپ۔ یعنی عیسائی تے یہودی زندہ بندے کو پیران پیر بڑے دے، مسلمان دی بد قسمتی دیکھو، پیران پیر فوت شدہ بندے کو بڑائی کھڑے تے او بھی اہل حدیث،
پیر اچھا آدھے بھی پیر عبد القادر جیلانی ہر کہیں تقریرا نیٹ تے عام آ گئے بھی وہ جی طاہر القادری دی تقریرا آ گئے بھی اہل حدیث ہم کچھ نہ آکھا کرو کیونکہ پیر سارا پیر عبد القادر جیلانی پیرا جڑا ہے پیران پیر وہ اہل حدیث ہے ایویں جڑا دعوت اسلامی والے دا بڑا امیر ہے اودے بھی بیان آ گئے بھی اہل حدیث ہم کو کچھ نہ آکھا کرو کیونکہ سارا جڑا پیران پیر ہے وہ اہل حدیث ہے تو اے یعنی فوت شدہ بندے کو بڑائی کھڑن تے آپ اہل حدیث نہیں ہن پہلے درجے دے مشرک تے پیران پیر ساکو بڑائی کھڑن سارے بزرگ کو سارے جڑا بزرگ گزرے علم دا یعنی عالم با عمل ہے ولی اللہ ہے او کو سارے بزرگ کو پیران پیر بڑائی کھڑن تے ساکو کافر تے کافر یاد ہے ہوں میں آدھا جتنا ساکو آدھے کھڑے پیران پیر کو آدھے کھڑے تو پیران پیر کو آدھے کھڑے سارے پیران پیر کو ہوئے کتنے یعنی کم عقل تے کم سوچ کم سمجھدار کم سمجھ والے لوگ ہیں شعور ہی کوئی اللہ سے کیا لگے اتخذوا بنا گدا انہوں نے احبارہم اپنے عالمہ کو اپنے پیران کو ورہبانہم تے اپنے جڑے انہوں دے راہبین انہوں کو کیا بڑا گدا ارباب رب دی جمع ارباب ہے یعنی بہت سارے مولیاں تے پیران کو لوگاں نے رب بنا گدا من دون اللہ اللہ سے فرمائے میرے علاوہ یعنی میں کوئی رب منینن تے میرے علاوہ مولیاں تے پیران کوئی رب بنائی کھڑے میرے علاوہ مولیاں تے پیران کوئی رب بنائی کھڑے والمسیح ابن مریم تے عیسیٰ علیہ السلام کو بھی رب بنائی کھڑے عیسیٰ علیہ السلام کو عیسائی رب بنائی کھڑے وما امروا حالانکہ میں انہاں کو حکم دیتا ہے الا لیعبدوا الہا واحد کہ تسا ایک اللہ دی ایک الہ دی عبادت کرائے بندگی کرائے پوجا پاٹ کرائے اے در دے اتے دربار دے طواف نہ کرائے طواف عبادت ہے نا عبادت نہ کرائے در دے دربار دے بن کے سجدے نہ کرائے سجدہ اللہ کو کرتا ہے سجدہ اللہ دل عبیہ کہیں کرے تو سجدہ مشرک پہلے درجے دے مشرک تو در دے دربار دے بن کے سجدے نہ کرائے اللہ دا پیمائن تو کیا انہاں دی عبادت نہ کرائے اور طواف دیکھو نا بیت اللہ دا طواف ہے دربار دے طواف سے میں بچپن خودی کے دے میں بریلوی کو اہل حدیث کیا کروں اپنے ذاتی مطالعے تھے میں خود بھی کیتا ہے میں دربار دے میں ہم دے ہم طواف لوگ کرتے خصوصاً لاہور میں جو دربار تے کیڑا دربار ہے نہیں داتے دے تے گنجائش پوری طواف تھی یار بھی میں اتھا گئی ہمیں کینٹ دے نال ہے بڑا مشہور دربار ہے لاہور کینٹ ہے نا ریلوے اسٹیشن ادھر نال ہے اتھا میں ایک دفعہ لاہور کم گیا اتھا دوست کو رہے سے تو وہ میں اہل حدیث ہو چکا ہوں میں یار دربار نالی تھا جو لوگ دیکھوں بڑی بڑی مشہور دربار ہے اتھا جو میں سباہ روان کے کھڑے ہیں دربار کوئی میں دور جی میں سکابل اتھا پینٹا شنٹا پینٹا والے شرٹا والے تے بڑے مزد لوگ بس لگاتار طواف پہ کرے دربار کا لگاتار طواف پہ کرے ہن طواف کہہ دے بیت اللہ دے اون دے علاوہ بیا کہندا طواف کرے سو یعنی طواف عبادت ہے طواف عبادت ہے اون دے علاوہ بیا کہندا طواف کرے سو کہیں دربار دا کہیں پیر دا تو او شرک ہو گیا یعنی تساں دی عبادت پہ کرے دے اللہ کہ میں تو بھی نہ کو منع کیتا ہے کہ عبادت صرف میری کرے میرے علاوہ بیا کہیں کوئی الہ نہ سمجھائے تو بیا کہیں دی عبادت نہ کرے بیا کہیں دی لا الہ الا ہوا میرے علاوہ کوئی معبود نہیں عبادت دے لائق نہیں سبحانہ پاک ہاں اما یشرکون جڑے مولیاں تے پیراں دے روبان دا مانا بڑے مانے نہیں دے رہب دے یہ مانا ہے میں بھول گیا ڈکشنری دی فوٹو سٹیٹ ہے میرے کو انہیں میں چاہے ایک مانا ہوگا یہ پیر بھی تھی دے مذہبی رہنما بھی تھی دے اس ڈکشنری پیر بھی تھا کہ میں اتھا چار نہ کرتا تھا پیران یعنی انہوں مانا پیر بھی تھی دے تو میں علاقہ ہی مانا کرے سر رہا تھا کہ اللہ سے یادہ پہ میرے علاوہ بیاں کہے پیران دی بندگی نہ کرائے رب میری بندگی کرائے کیونکہ الہ کو بندگی دے لائے میں اکیلا
تے میں انہاں دے شرک تو مولیاں تے پیراں دے شرک تو پاک ہاں۔ ہن آیات پیاں کافی سارے جتھاں اے دعائیں منگدے پئے الہ بنا کے اتھے قرآن دی آیت میں نوٹ کی دکھنا تے انہاں الہ بنائی کھڑے تے پچھلے لوگ تے انہاں کولوں دعائیں منگدے کھڑے جویں اج دعائیں کھڑے منگدے یعنی معبود بنائی کھڑے سجدہ دے لائق رب بنائی کھڑے تے جویں اج لوگ دعائیں کھڑے منگدے انہاں کولوں پچھلے لوگ بھی ایویں منگدے ہیں تے ہوندے کون ہیں قرآن مجید وچ بڑے لوگاں دے نام واد سوا یوگ یغوث نصر پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو سورۃ نوح وچ کھڑے آپ صلی اللہ علیہ وسلم کو صحابہ کرام نے پوچھا یا رسول اللہ کون ہیں آپ نے فرمایا نوح علیہ السلام دی امت دے نیک لوگ ہیں یعنی ولی اللہ ہیں بخاری وچ کھڑے بنا کتاب وچ کھڑے نیک لوگ ہیں انہاں دی مرن دے بعد لوگاں نے پہلے انہاں دی قبر دی پوجا پاٹ شروع کی ہے ولا انہاں دے بت یعنی تصویراں بنا کے تے انہاں کو اپنے اپنے عبادت خانے وچ اپنے گھر چلا اج جگہ جگہ تے دے پیراں دے تصویراں لگے کھڑے اے بت ہے اے الہ ہے اتھا تک نہیں پتہ پچھلے دیا سالے لئیے ہسپتال روڈ دے اوتے ہر کھمبے دے اوتے جتنے بجلی والے کھمبے کھڑے ہیں جب بے بھی کھمبے وچ لگے کھڑے ہوندے پھر سارے دے اوتے پیر دی تصویر بڑی بڑی اتنی بڑی تصویر لگی کھڑی ہے تے اوہاں دا کئی پیر اتھا خطاب واسطے تے لوگاں کو اطلاع واسطے پورے روڈ دے اوتے بنا جائندے جمن چھائی لگے کھڑے ہیں تے این کو بت آ تصویراں کو بت آ دے میں ہن حدیثاں چ دسے لگا بے نبیاں تے ولیاں دے تصویراں کو بت آ دے سارے کولوں ہندو زیادہ سمجھدار ہیں این معاملے سارے مسلماناں کو پتہ ہی نہیں لگدا میں پاکستان وچ ایس ٹی ایم تے میں ہمیں جگ بات تک ڈیوٹی کشمیر کولوں ہندو تے سکھ چڑھن شروع تھی ونے تے واپسی تے لاندے ہی ہے لاندے تے میں وقت انہاں کولوں مذہبی معلومات گھندا ہوں تمام سکھاں تے ہندوؤں دا ہکو جواب ہوندائی پہلے میں سب تو پہلے میری سکھ نال ملاقات تھی میں ڈریوں بھئی کو بت آکھوں تو پتہ ہے کہ پھیڑ ہو جائے بت کو گالی نہ سمجھتے ہو میں کو آچھا بھئی یارو جڑے تواڈے تصویر وہ گال لمبی ہے مختصر دسنا تو میں کو جڑے تواڈے تصویر تے او خود سکھ چا آکھیا بھئی وہ بت میں کیا میں نہیں وہ تو سارے نبیاں تے ولیاں دے تصویریں بت کیا ہیں سارے نبیاں تے ولیاں دے تصویریں وہ سارے نفع نقصان دے مالک نہیں نہ کو فائدہ دے سکتے نہ نقصان وہ تو سنوں تصویر بت کو سامنے رکھتے ہیں رکھ پایا ہوتا ساری عبادت خانے سارے گھراں سارے دکانوں تے اساں سامنے رکھ کے اللہ کو وسیلہ دینے یا اللہ تیرا فلانا نبی ہے تیرا فلانا ولی ہے ان دے وسیلے نال ساری یہ دعا قبول کر اساں وسیلہ دینے اساں ڈائریکٹ انہاں کو نہیں منگدے ہن جھوٹ سا جڑاں دی بلا اون دے بعد جتنے ہندو سکھ میں کو ملتے رہ گئے انہوں کو میں معلومات دیں تمام دا یہ ایک کو جواب ہوتا ہے کہ سارے اولیاء تے سارے جو ولی ہیں تے سارے نبی ہیں گزرے انہوں نے تصویریں انہوں نے بتیں اساں انہوں کو نفع نقصان دا مالک نہیں سمجھتے اساں وسیلہ دینے ہیں اللہ کو کہ یا اللہ انہوں نے وسیلے نال ساری دعا قبول فرما تو اے میں اتھا ہن کچھ حدیثاں بھی یہ ٹاپک تے جناب انہوں کو سنے سچا اے پیاری عائشہ فرمائی ہے کہ جڑے نبی علیہ السلام بیمار تھے وہ بیماری جیندے چوں دوبارہ اٹھی نہیں سکے تے فوت ہو گئے تے آپ صلی اللہ علیہ وسلم بار بار یہ گال آتے ہیں منہ تو کپڑا لہنے تے آتے ہیں اللہ لعنت کرے یہود و نصارہ دو تے انہوں نے اپنے پیغمبراں نے صرف پیغمبراں دا حدیث ذکر ہے بخاری شریف دی حدیث ہے انہوں نے اپنے پیغمبراں نے قبراں کو سجدہ گاہ بنا کے دائی اساں این واسطے ڈرے ہیں کہ اگر اساں کتے نبی علیہ السلام دی قبر کھلی جگہ تے پڑے سو کھلی جگہ یعنی جنت البقیع جگہ والے اگر اسے میں یہ آپ کو پیار ہوں کہ کھلی جگہ تے پڑے سو کہ لوگ آپ صلی اللہ علیہ وسلم دی قبر کو کتے سجدے نہ کرنا لگ بخاری شریف لوگ کتے پیارے نبی علیہ السلام دی قبر کو سجدہ گاہ نہ بنا کریں اب اگلی بئی حدیث بئی بخاری شریف دی پیارے نبی رسول راوی نے سارے نے لکھا کرے فلانے امام بخاری نے فلانے کو سنو فلانے سارے میں لکھی کرنے لیکن میں مختصر سے نہ ٹائم کو نہیں کہ اگلی حدیث اس کھڑے پیارے نبی علیہ السلام نے عائشہ فرمائی نبی علیہ السلام وہ بیماری جڑی بیماری تو دوبارہ اٹھے نہیں یعنی فوت ہو گئے آپ دے بیویاں آپ کو ملن واسطے ہیں آپ دے بیویاں سارے بیویاں کٹھیاں تھی کہ ملن واسطے ہیں تے سلمہ تے حبیبہ جڑے ہیں انہاں ہجرت کی تھی انہاں جنہوں ظلم ستم کرے پہن نا کفار مکہ تے انہاں ہجرت حبشہ کی ہجرت کی تھی
ਤੇ ਇਹਨਾਂ ਦੁਹਾਂ ਨੇ ਕਿ ਉੱਥਾ ਹਬਸ਼ਾ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਗਿਰਜਾ ਘਰ ਹੈ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਮਾਰਿਆ। ਜਿਵੇਂ ਸਾਡੇ ਮਸਜਿਦਾਂ ਦੇ ਨਾਂ ਨਹੀਂ ਹੁੰਦੇ, ਮਸਜਿਦ ਮੁਹੰਮਦੀ, ਮਸਜਿਦ ਬਾਰਵੀ, ਇੱਥੇ ਇਹਦੇ ਕੋ ਨਾਂ ਹੋ ਸੀ, ਮਸਜਿਦ ਮੁਖਤਲਫ ਜਿਵੇਂ ਨਾਂ ਹੁੰਦੇ, ਇਵੇਂ ਗਿਰਜਾ ਦੇ ਵੀ ਨਾਂ ਹੋ ਸਨ ਸ਼ਾਇਦ, ਤੇ ਉਹਦਾ ਨਾਂ ਹੈ ਮਾਰਿਆ। ਤੇ ਬੀਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਸਾਂ ਡਿੱਠੇ ਉਹਦੇ ਉਹ ਗਿਰਜਾ ਬੜਾ ਖੂਬਸੂਰਤ ਹੈ, ਤੇ ਉਹਦੇ ਤਸਵੀਰਾਂ ਬੁੱਤ ਹੈ, ਯਾਨੀ ਤਸਵੀਰਾਂ ਅਰਬੀ ਬੁੱਤ ਲਿਖਿਆ ਕਰੇ, ਸਾਡੇ ਬਜ਼ੁਰਗ ਤਰਜਮਾ ਤਸਵੀਰਾਂ करे ना, अरबी लिखा करे इलाह, अरबी की किताबा चाह के देखो ना लफ्ज इलाह लिखा करे, यानी वो जेडे इलाह हैं उन्होंने तस्वीर अंदर हैं, तो आप उन्होंने उम्मे सलमा ते अम्मा हफ्सा ने बयान किया है, तो उन्होंने उसकी खूबसूरती से बयान किए ने, दसाया ने भी उनके अंदर ही में बुत हैं, भी तस्वीर हैं। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम उनकी गाल सुनिए तो आपने थोड़े देर में सिर मुबारक उत्ते चाहते, आपने फरमाया जो वेले उन्होंने नेक बंदा मर पैदा है उन्हें ये नबी सल्लल्लाहु उन्होंने जवाब कर देना अपने बीवियों को, जेड़े वेले उन्हें कोई नेक बंदा बन में रही तो पहले उनकी कबर के उत्ते इमारत चबने नहीं है, चबने हैं ये जिम्मे अज बनाई खड़े इमारत चबने नहीं है, भला उनके को सजदे करे हैं, तो भला उनके अंदर तस्वीर रखते हैं। अल्लाह के नज़दीक सारी मखलूक तो बदतरीन गंदे तरीन लोग हैं, ये दरबार वाले को सोना नबी बदतरीन मखलूक अदा। अच्छा अगली हदीस प्यारी मायशा फरमांदी है वह बीमारी जेदे चो नहीं उठे इंदे चो हगा मुखसर साहब अगू मैं हाँ इंदे च भी सारी पिछली हदीस ही खड़ा इंदे च खड़ा कि असा डर गए जिले आप सल्लल्लाहु अलैहि वसल्लम फोत हैं, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की कब्र असा खुली जाते नहीं बनाई, असा डर गए हैं कि लोग कहीं आपकी कब्र को सजदा गाह ना बन, तो बाद में पढ़ सकते हो, मैं फोटो स्टेट ही असल किताब है जो आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की कब्र को सजदा गाह ना बना के न इन वास्ते आप सल्लल्लाहु अलैहि वसल्लम की कब्र असा बंद कब्र है बनाई इतना हिफाजत किसी और भी पारा कर देना जेड़ा उन देखो मुंह करके दुआ मंगदे या हाथ लाउन लगदे पिछू अल्लाह पैरा नहीं करा और शुरू तो पैरा इमियां दा पैरा अल्हम्दुलिल्लाह। तो अगली हदीस चे भाई नबी अलैहि सलाम जिले फतह मक्का दी बाद बैतुल्लाह के सामने सारे मामलात जिले निमट गए, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आख्या भी हुण जो बैतुल्लाह का दरवाजा खोलना, जे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम दरवाजे के सामने हैं, आपने दरवाजा साहबा ने दरवाजा खोले, आपने अंदर वञण तो इनकार कर दिया, मैं उतने तक अंदर नहीं आता, जे ते इन्हां दे अंदर जेड़े इलाह पैन अरबी च लफ्ज इलाह तर्जमे च बुत लिखे मैं इलाह लिख रखे और मेरे को फोटो स्टेट मौजूद है अरबी दे लफ्ज आ रही मैं देख रही हूँ जेड़े अंदर इलाह पैन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्हां दे पहले इलाह कटो वे इन्हां दे इलाह कटो, तो जिले इलाह कढे ने आप सल्लल्लाहु अलैहि वसल्लम अंदर गए तो इब्राहीम अलैहिस्सलाम की तस्वीर भी बाहर कढ़ी ने पुत इस्माइल अलैहिस्सलाम दी कट के बाहर गिनना यानी ये दुआएं कुरैश मक्के दे बुनियाद रखने वाले हैं दुआएं प्यो पुत ते नबी अलैहिस्सलाम दे अब्बे सोने नबी दे आप सल्लल्लाहु अलैहि वसल्लम इस्माइल अलैहिस्सलाम दी औलाद जो ते इब्राहीम दी तो नबी अलैहिस्सलाम ने डिठे उन्होंने हत्थां चो ये हिसाब किताब नहीं कराने बैठे जेड़े तवीज़ गंढे लिखण वाले उन्होंने इतने पासे दे तीर हैं मतलब कोई रिवाज उसी वो सटे नहीं हैं जिवें सारे कोल जमन शायद बैठे तो उन्होंने वजन हिसाब किताब वाले वो गीटियां नो परोया होया तार दे तो आदे अल्लाह मिन हाल सैले अल्लाह मिन हाल यानी ई सैल दा हाल वाला से अल्लाह ई सैल आदे दा सवाल है अल्लाह मिन हाल सैले तो बस वो कोई अगुल अल्फाज आदे वाल गीटियां उसदे दे नु बाद ई ठुक ठुक करे वो सीधा करके बोला मिले ने वाल किताब से जेड़ा हिंदुआं दे लिखया हिंदुआं दे लिखया सारे जुम्मन चाहे जेड़े बुजुर्ग बैठे उन्हें इस वाल उन्हें दिन बाद उन्हें हालात रसे यानी उठा वो पासे दे तीर उन्हें हथियार पे तो नबी अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह इन्हां को तबाह करे बर्बाद करे कुरैश मक्का को इन्हां को पता है भाई अल्लाह से मुशरिकों को अल्लाह इन्हां मुशरिकों को अल्लाह तबाह बर्बाद करे इन्हां को पता है इब्राहीम अलैहिस्सलाम ते इस्माइल अलैहिस्सलाम ने कि नहीं ये हिसाब किताब वाले तीर सच्चे हैं तो नबी अलैहिस्सलाम ने बद दुआ इनाम दी है उनके बाद खैर आप सल्लल्लाहु अलैहि वसल्लम अंदर गए आपने हर कोने अल्लाह अकबर आके तकबीर आखी तो हदीसा काफ़ी हैं बिल्कुल टाइम बहुत ज़्यादा थी कि सारे ये टॉपिक थे ते रावी मुख्तलिफ है इतने जो मैं हदीसा लिखी खड़ा 3-35 हर हदीस का रावी भी है कहीं देखने के बाद ही देख सकते हो हर हदीस का रावी भी है
امام بخاری دے استاد بے ہر حدیث کو بیان کرنے لئے امام بخاری دے تو ایک حدیث دا بیا ہوں دے تو بیا ہوں ہر حدیث دے راوی الگ یعنی امام بخاری دے بہت سارے گواہیاں کٹھیاں کیتے ہیں تو آج سارے کولی یہ پوزیشن ہے اسا تو اتھو ہی بد گئے ہیں قریش مکہ صرف بت پرست یعنی نبیاں تے ولیاں دے کولوں مدد مگدے ہیں امداد مگدے یا انہاں کولوں دعائی مگدے ہیں باقی وہ ایماندار ہیں معاملات حدیث دے کتابیں چکڑے طریقہ چکڑے تمام ہو کوئی ملاوٹ نہیں ہوتی کوئی ہر یعنی جتنے دنیا داری دے معاملات ہیں فیصلے ہیں جو ہے بڑے ایمانداری نال فیصلے کر رہے ہیں کوئی رشوت نہیں اور صحیح تو ملے جج انہوں نے فیصلے کر کوئی رشوت نہیں حق دے فیصلے کر رہے ہیں اور ساری تو پوزیشن ہے اسا ہر میدان جو توبہ کر رہے ہیں ہر میدان جو بے ایمانی دے میں اندھیرے چلے گئے بہرحال میں دعا مقصد اللہ سے سب کو ہدایت دے وآخر دعوانا